اللہ نے ارشاد فرمایا قُلْ إِن كُنتُمْ تُحِبُّونَ اللَّهَ فَاتَّبِعُونِي يُحْبِبْكُمُ اللَّهُ وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ وَاللَّهُ غَفُورٌ رَحِيمٌ۔ پروردگار نے فرمایا کملی والے نہ میں کمی وے خداج، نہ میں چودری وے خداج، نہ میں کسرت محلات وے خداج، نہ میں امیر تے غریب وے خداج، نہ میں مقتدی تے امام وے خناؤ، نہ میں کالا چٹا بگا گورا وے خناؤ، نہ میں آقا تے غلام وے خناؤ۔ عرض کی دیا لکی وے خنائے، فرمایا جے میں گورے وے خداؤ ابو اللہ برگا گورا کوئی نہیں۔ اللہ نے ارشاد فرمایا تبت یدا ابی لہب وتب، پروردگار نے فرمایا ابو لہب تیرے ہاتھ ٹوٹ جان برباد ہو جائیں۔ عرض کی تھی اللہ گورئی بڑھائے، فرمایا نو گورے رنگ تے مانے مینو یار دا رنگ سونا لگے دائے۔ عرض کی تھی اللہ پھر سونا کون ہے؟ فرمایا مکے دے ایک موالے جاتی مرے، رنگ دا بھی گورا ہے، ذات دا بھی چودری ہے، 8 کلو سونے دا مالک ہے۔ فرمایا سونا نہیں لگتا، مکے دے دوسرے موالے جاتی مرے، رنگ دا بھی کالا ہے، ذات دا بھی غلام ہے، ٹوٹی ہوئی جتی پاؤن والا، او دا لباس تار تارے، حالت دل فگارے، چہرے تے گردو غبارے، آباد آئی ایدے نلی پیارے، کیونکہ ایدہ نام بلا۔ فرمایا سانو تے آپ کالا ہی سونا لگتا ہے، کیونکہ رنگ کالا پر دل وچ کملی والا ہے۔ پتہ لگیا اور رنگ نسل برادری قد کاٹھ دولت مال نہیں ویکھدا، او ویکھدا میرے یار دا رنگ کنا کو چڑھیا ہے۔ آئی اتباع آئی اطاعت رسول۔ اتھے جتنے نوجوان بیٹھے نے ہر ایک دا دل کردا میں گورا ہو جاواں، میں سونا ہو جاواں، میں چک بختاور دی گلی چو گزراں تے لوگ کہنا منڈا بڑا سونا ہے۔ پھر وہ اپنے چہرے تے فیشل کران دے، پالش کران دے کہ میں سونا ہو جاواں۔ ممبر رسول تے بے کے ممبر والے دی قسم اٹھا کے کہنا تو اپنے چہرے تے لکھاں روپے لگا تے نو ہورے کوئی نہ ویکھے، تو اپنے چہرے تے کملی والے دا رنگ چڑھانا تے نو کوئی نہ ویکھے، محمد دا رب ویکھے ہی ویکھے۔ تو رنگ کملی والے دی اتباع دا چڑھا۔ سکول دے امتحان ہو نا تے بچہ نقل مار دا پھڑیا جاوے، چیک کر اس بچے دا پیپر کھو کے اوپر کراس لگا کے لکھ دیندہ یہ بچہ فیل ہو گیا، کیونکہ یہ نقل مار دا پھڑیا گیا۔ یہ دا مطلب جڑا سکول دے امتحان چ نقل مار دا پھڑیا جاوے وہ فیل ہو جاندہ ہے، پر جڑا قبر دے امتحان چ محمد ربی دی نقل مار دا پھڑیا گیا انہیں پاس ہو جانا ہے۔ نقل سونے دی مار کے جاویں۔ فرعون دے دربار چ کہ میراسی سی، او فرعون حسان واسطے خوش کرن لے حضرت موسیٰ دی نقلہ اتار دا سی۔ حضرت موسیٰ کلیم علیہ السلام دی زبان چ لکنا سی تو او بھی توتلا بول دا تے فرعون ہس دے۔ حضرت موسیٰ جی میں عصا مبارک پکڑ کے چل دے نے او بھی ڈگوری پکڑ کے چل دے تے فرعون ہس دے۔ ایک دن کلیم ربانی نے عرض کی تھی یا اللہ جدو فرعون نو غرق کرے تے میراسی نو پہلے ماری، میں ایدے تو بڑا تانگا۔ فرعون جدو دریائے کلزوں میں غرق ہو گیا نا تے حضرت موسیٰ بڑے خوش کے چلو فرعون تو جان چھوٹی میراسی تو بھی چھوٹی، مگر آپ ایک دن مصر دی گلی چ جا رہے تھے وہ میراسی سامنے گانا گاندہ پہ آوے۔ کلیم ربانی نے عرض کی تھی یا اللہ میں کیسی فرعون بعد چ ماری، انہوں پہلے ماری، او مر گئے پھر بچ گئے۔ اللہ فرمایا موسیٰ مار تے دے ماں، پر کیمیں مارا نقلہ تیریاں کر دے، نقلہ تیریاں کر دے۔ موسیٰ دی بے ادبی دی نیت نہ نقل مارے رب ڈبن نہیں دیندہ، تے جڑا کملی والے دی محبت چ سونے دی نقل مارے رب دوزخ چ سڑن دے گا، جڑا نقلی کملی والے دی مار لوے۔ آئی اتباع اطاعت رسول دا رنگ جڑا رب نو بڑا پسند ہے۔ میرا دل کردہ ترجمہ میاں محمد بخش کو کروا کے دے وہاں
بے مرشد نال میں کدے بولیا نہیں، جدا مرشد مولا علی ہے نا او بندہ بولے سبحان اللہ، سنی ماں دا بچہ بولے سبحان اللہ۔ میں نے یقین ہے کہ حافظ صاحب نے تواڈے لیے لنگر بڑا چوکھا سونا پکایا ہوئے گا، پر تھوڑا لنگر گھروں بھی کھا کے آیا کرو ہیں، بندہ سبحان اللہ کہیں جو گا ہو جاتا ہے۔ تے جدی امی نے دس کے بھیجے کہ تو پلے ایک کملی والے دے لنگر تے سنی ماں دا پتر بولے سبحان اللہ، کیونکہ جدہ کھائیے او دا گائیے، جدہ لنگر مدینے ہوں دا اچھا بولے سبحان اللہ۔ عرب گڑی رحمت اللہ علیہ فرما دینے کچا رنگ لاری والا چڑھدا لیندا رہندا پر عشق نبی دا عشق نبی دا اے رنگ محمد اے چڑھیا کدے نہیں رہندا۔ اللہ کرے رنگ چڑھ جائے، اللہ کرے اے رنگ چڑھ جائے جڑا رب نو بڑا پسند ہے، صبغت اللہ ومن احسن من اللہ صبغا، اللہ کرے رنگ ساڑھے تے چڑھ جائے۔ تو دو آیات میں پڑھیا، آئیے ہم تیسری آیت مبارکہ تے گل کریے۔ تیسری آیت اللہ نے فرمایا انشکر لی ولی والدیک الی المصیر، فرمایا میرا بھی شکر ادا کرتے، ماں باپ دا بھی شکر ادا کرتے۔ نماز پڑھے زکاة نہ دے پھر اللہ فرماتا ہے میں نے دی نماز دی لوڑ کوئی نہیں، اگر منکر ہو جائے اللہ دی اطاعت لکھ کرے، جے رسول دا منکر ہو جائے تے اللہ اپنی قبول نہیں کردا۔ اللہ فرماتا میرا لکھ بار شکر ادا کریں جے ماپیاں دا منکر ہو گئے انہوں۔ اللہ فرماتا نہ میں نے تیرے سجدیاں دی لوڑ تے نہ میں نے تیرے پھر نمازاں دی لوڑ۔ قرآن مجید دا مطالعہ کیجئے، علماء میرے دائیں بائیں تشریف فرمانے میں انہاں دا کفش برداراں، پر قرآن مجید دا جدو بھی مطالعہ کرو گے تو سی والدین دا جتھے بھی تذکرہ ویکھو گے اللہ اپنے ذکر دے فوراً بعد ماں باپ دا ذکر کر دے۔ پڑھا قرآن بولو، بنو یقین ہے تسی سبحان اللہ بولو گے۔ میرے تو بعد بڑے جید علماء کرام دے تسا خطابات سننے نے، بڑے بڑے عظیم ثنا خان بیٹھے نے، نعت خانی بھی سننی ہے، میں بھی جا کے کہ حضرت ہادی نامدار دے عرس تے پہنچنا ہے، میں نے انہی سبحان اللہ دے دو اتھے تک میرا گزارا ہو جاؤ ہے۔ اللہ نے رجاء فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا أَنِ اشْكُرْ لِي وَلِوَالِدَيْكَ إِلَيَّ الْمَصِيرُ وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ قرآن مجید مختلف مقاماتوں میں 4 آیات پڑھی ہیں۔ ان چاروں آیات اپنے ذکر تے عبادت دے ذکر دے فوراً بعد اللہ فرمایا وَبِالْوَالِدَيْنِ احسانا، اپنی ماں تے باپ تے احسان کرو۔ بختاور چکوالیو حافظ نصیر صاحب تے برادران نے اپنے والدین دے اصال ثواب لی اس محفل دا اہتمام کیتا ہے، اتنے اخراجات کیتے نے، تے کیا انہاں اپنے ماں باپ تے احسان کیتا ہے؟ سارے بولو نہیں۔ بیٹا شام نو آ کے اپنی ماں دے قدم دبا کے آکھے امی جی آج جڑے میں قدم دبائے نے یہ میں تو آڈے تے احسان کر رہے۔ بیٹا اپنے باپ دا علاج کرا کے کہے ابو جی آج جڑا میں علاج کرایا میں احسان کیتا ہے۔ کیا اس طرح ہوندہ ہے؟ ہرگز نہیں۔ اور کیا اولاد دا اپنے ماں باپ تے کوئی احسان ہوندہ ہے؟ ہرگز نہیں۔ ایک نوجوان ایک مائی وڈیری نو کندھے تے بٹھا کے کعبے دا طواف کر رہا تو اس نوجوان نو کسے دسیا کہ آ جڑے تیرے نال بابا جی طواف کعبہ کر رہے نا اس صحابی رسول حبر الامہ، اس امت دے سب تو بڑے عالم حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما۔ اس نوجوان نو خیال آیا اتنے فقیہ صحابی نے مسئلہ نہ پوچھ لواں، انہیں عرض کی تھی حضور جڑی کندھے تے مائی بیٹھی نا یہ میری ماں ہے، میرا گھر مکے تو 6 میل دور ہے،
اج میں گھر گیا تے میری امی نے فرمایا بیٹا میرا دل کردا میں طواف کعبہ کر کے آواں. عرض کی حضور میں اپنی ماں نو کندھے تے بٹھایا تے 6 میل عرب دے انہاں گرم پتھراں تے چل کے آیا کہ جنہاں تے گوشت دا ٹکڑا رکھیے تے او بھی کباب بن جائے. 6 میل گرم پتھراں تے چل کے آیا, ماں نو کندھے تے اٹھا کے لایا, پیراں وچ چھالے بن گئے. آ ویکھو کندھے تے اٹھا کے طواف کرا رہے ہاں. سوال اے کرنا کہ کیا میں اج اپنی ماں دا حق ادا نہیں کر چھڑیا؟ حضرت عبداللہ بن عباس نے فرمایا بیٹا کیا ماں دے سارے حقوق دی گل کر رہے ہیں؟ انہیں کہا جی میں ماں دے سارے حق دی گل کر رہے ہیں. آپ نے فرمایا سن میرا فتویٰ, فرمایا تینوں جنم دے میں لگیا جڑی تکلیف دے لمحے تیری ماں تے گزرے سن نا انہاں چو ایک لمحے دا بدلہ بھی اجے ادا نہیں ہویا. فرمایا جڑی تیری ماں نے تیرے بچپن چو تینوں دودھ پلایا سی اس دودھ پلاون دے ایک لمحے دا بدلہ بھی ادا نہیں ہویا. چک بختاور والے تو قرب و جوار تو آن والے ماں دے تے ایک لمحے دا بدلہ ادا نہیں ہو سکتا. تے احسان کون کرے؟ تے جے ہو نہیں سکتا تے رب قرآن چ بار بار کیوں کہہ رہے ہیں وَبِالْوَالِدَيْنِ احسانا, اپنی ماں تے باپ تے احسان کرو. او کیڑا احسان جدا تقاضا رب کر رہے ہیں؟ در اصل قرآن چ اللہ نے اصول دیتا حل جزاء الاحسان الا الاحسان. فرمایا احسان دا بدلہ صرف احسان ہے. اور عربی دے اندر کہتے ہیں الانسان عبد الاحسان, انسان احسان دا غلام ہوتا ہے. اللہ تے رسول تو بعد انسان تے سب تو زیادہ احسان یا دی ماں دے نے تے یا دے باپ دے نے. اللہ فرماتا اپنے ماں پیا تے احسان کری جا تے احسان جتلاویں نہ بھول جا. کیوں؟ تو تے اج ماں پیا دے احسان دے بدلے پہ ادا کرنا ہے تو نہ انہاں دے بدلے ادا ہونے تے نہ کوئی تیرا احسان ہونا. میں تواڈے اوندے قبرستان دے دیکھ کے آیا تے سارے نے اپنے اپنے بزرگاں دی قبراں نو بڑا سجا کے رکھیا. جب ماں تے باپ دی قدر وکھنی تے اپنے پنڈ عید آن والی ہے چھوٹی اے رمضان شریف تو بعد اپنے پنڈ عید والے دن ویکھو سارا تہاڈا پنڈ تہاڈا علاقہ نویں کپڑے پا کے عید منادا ہوے گا. پر جنہاں دے ماپے ٹر گئے نا انہاں دی عید نماز پڑھ کے گھر نہیں جانا, انہاں قبرستان جانا. لوگ عید مناتے ہونا تے قبرستان چ کسے ماں دی قبر تے بیٹھ کے رو دیا ہونا تے کسے باپ دی قبر تے بیٹھ کے رو دیا ہونا. وہ جڑے عید والے دن قبرستان روندے ہوندے نے انہاں نو پوچھ ماں کی ہوندی ہے تے باپ کی ہوندا ہے, انہاں نو پوچھ ماپیاں دی قدر کی ہے. میرا دل کردا میں تانوں عارف کھڑی دے مزار تے لے چلا. میاں صاحب رحمت اللہ علیہ فرماتے ہیں باپ مرے سر ننگا ہووے ویر مرن کنڈ خالی اے ماما باج محمد بشاؤ کون کرے رکھبا والی. ایک دن ابو جہل نے میرے نبی دے ماتھے تے پتھر مارے آؤ, نبی کریم دا خون نکلے آؤ. کملی والے روندیا روندیا کعبے دے اندر آ گئے. عرض کر دینے کعبے والی آؤ, دکھ ماما نو سنائی دینے, دکھ پیواں نو سنائی دینے. میری ماں بھی کوئی نہیں, باپ بھی کوئی نہیں, انما اشکو بسی وحزنی اللہ. عرض کی تھی کعبے والے تینوں دکھڑے سنانے آیا ہو. حضرت علامہ کاشفی فرما دینے سارا دن کملی والے کعبے والے کے روندے رہے. ادھر شام دا ویلا چاچا میر حمزہ شکار کر کے گھرے آئے, نوکرانی کھانا رکھ دی رونے لگے پئی. فرما دے رونی کیوں ہے؟ کہنے لگی کعبے کھلوں گزری سا محمد کلیاں بیٹھ کے پہ روندا سی. چاچے نے پوچھے کیوں روندے؟ کہنے لگی سنے ابو جہل نے مارے آئے. چاچے دا خون کھلیا جا کے ابو جہل دے سر تے کمان ماری, او دا سر پھاڑ کے کعبے دے اندر آ گئے. کملی والے نہ پھڑ کے سینے لا لے آؤ. کہنے لگے بھتیجے چپ کر جاؤ نہ تیرا بدلہ لے آیا ہوں. ربی لکھ دے میرے نبی چاچے دے بازو چھڑا دیتے ہیں. فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں, آج میرا کوئی بابا نہیں, آج کدے باپ زندہ یاداؤ لوکی یتیم سمجھ کے نہ مار دیں. آج کدے ماں زندہ یادی کلیاں بہ کے نہ رو داؤ, پر آج باپ بھی کوئی نہیں,
اج میری ماں بھی کوئی نہیں ماما باجے محمد بخشاؤ کون کرے رکھوالی امام بہکی رحمت اللہ علیہ نے شعب الایمان چا حدیث پاک نقل فرمائی کہ ایک دن حضور نے عشاء دی نماز پڑھائی نماز عشاء پڑھا کے حضور نے صحابہ و رخ انور کیتا تے انج اتھرو میرے نبی دی اکھاں چ جویں تسبیح ٹوٹ جاوے تے تسبیح دے دانے گر گئے انج آنسو گر گئے عرض کیتی سونے جے کسے دکھ تکلیف دیتی سانو دسو اسی پتر تواڈے کنڈلاں تو وار دئیے میرے کریم نے فرمایا صحابہ مینوں کسے کوئی تکلیف نہیں دیتی اکھیا کیوں روندے ہو فرمایا مینوں میری امی دی یاد پئی ہوندی ماں یاد آ رہی فرمایا صحابہ جب میں محمد دا جی کر دے او حجرے چ میری ماں آمنہ بیٹھی ہوئی میں عشاء دی نماز پڑھ دا ہوں سورہ فاتحہ پڑھ چکا امی دی آواز آبے محمد گل سن جا فرمایا میرا دل کر دے امی دی آواز آبے میں رب دی نماز چھڑ کے ماں دی گل سن کے آؤں آج ماں بلاوے پتر بول دے نہیں جب بول پاوانتے اتنا برا بول دے ماں دا کلیجے کڑ دے ادھی رات ویلے پتر گھر آوے تے باپ پوچھے کتھوں آیا تے جو کھوری پا کے بیخ دینے کہ باپ بیچارہ اگلی رات پوچھ دے نہیں کتھوں آیا اس گھر کو آگ لگ گئی گھر کے چراغ سے میرے سیال علامہ مولانا محمد یوسف سیالکوٹی رحمت اللہ علیہ آپ اپنے خطابات چ فرما دے ہوندے سن کہ میں جدو جلسے تے تقریر کر جانا تو لوگ اشتہاراں تے میرا نام لکھ دینے میرے نام دے نال القابات لکھ دینے خطیب پاکستان مقرر شعلہ بیاں عالم نبیل فاضل جلیل حضرت علامہ مولانا حافظ قاری مفتی محمد یوسف نقشبندی مجددی سیالکوٹی دامت برکاتہم العالیہ فرما دے لوگ میرا ایڈا لمبا نام لکھ دینے پر میرے کلیجے ٹھنڈ نہیں پہندی پر جدو ادھی رات ویلے جلسہ مکا کے گھر جاؤں نا تو میرے جوان پتر سوتے ہوتے تھے میری وڈیری جی ماں جاگ دی میں نے 26 سال ہو گئے خطابت کر دیا میں روزانہ پاکستان دے مختلف خطیہ چوں یا بار دے ممالک چوں جدو گھر واپس آما تے رات میں مختلف وقت ہوندے نے کدے رات 10 بجے کدے 11 بجے کدے صبح 4 بجے کدے صبح 10 بجے میرے کلاس فیلو منظور ہو دا نام ہے تو میرے محلے چرندے میں جس صاحب پروگرام کر کے رات واپس آیا تو اور سردیاں دی بڑی یخ رات سی دھند بڑی شدید میں ویکھو منظور دی ماں جڑی ہے نا ساڑی محترمہ محلے دی مائی صاحبہ او گلی چ دروازے چ بیٹھی رات 2:30 بجے دا وقت سردی بڑی میں رک گیا میں ڈرائیور نو کہ گڈی روکو میں کہ مائی جی وہ کوئی ایمرجنسی میں نو دسو ڈرائیور گڈی حاضر ہے اسادی جی میرے محلے دی مائی تے میں نو کہہ لگی حافظ جی میرا منظور اجے کام تو نہیں آیا سارے آئے نے منظور نہیں آیا منظور نے کدھر فیکٹریوں پر ٹائم لگانا سی انہوں گھر دسنا یاد نہیں رہا پر سارے سوتے نے ماں بوئے چو بیٹھی جیڑی ماں نو چھڑکا مار لینا تینوں پتہ ہی نہیں تیری ماں نے تیری زندگی ویچ کنیاں راتاں تیرے لئے جا کے گزار دیتی ہے مولانا یوسف سیالکوٹی فرما دینے میں رات نو گھر جانا پتر سوتے ہوندے ماں جاگ دی میں جے دروازے تے جا کے ہاتھ ہی رکھنا اندروں میری ماں دی آواز ہوتی ہے وہ جوس با آگئے تو اسی نہیں سمجھے باہر لوگ حضرت صاحب کہندے حضور کہندے علامہ صاحب کہندے پر وہ گھر چ جیڑی ماں ہے نا وہ ان پڑھ بھی ہے وہ پینڈو بھی ہے سادی بھی ہے انہوں تلفظ نہ یوسف کہنا نہیں ہوتا انہوں یوسفہ کہنا بھی نہیں ہوتا پر پنجابی چا کہندی ہے وہ جوس با وہ آگے ہیں فرما دے سندی رات ویلے ہو رہے کھڑے پیار نہ جوس با کہندی کلے جے ٹھنڈی پا دے دی تینو چیمہ چٹھا راجپوت رانا صاحب جٹ صاحب بٹ صاحب ملک صاحب چودری صاحب کہن والے زمانے چا لکھا ہون گے پر او جڑا تینو پپو تے مٹھو کہا کہ ماں بولا دی ہے نا اے ماں ٹر گئی تے رات نو سرانے تے سر دے کے رویا کرے گا کوئی اونجو بلاوے جو میں میری امی بولا دی سن کوئی اونجو پیار کرے جو میں ابو جی کر دے سن پر اینا ورگا کوئی ہوئے تے کرے نا میرے کو چاندے قبل ایک بڑے رہے جو بابا جی بیٹھے تو میں پوچھا بابا جی زندگی کی میں دی گزری جے کہ لگے آسی صاحب غریب ماں باپ دا پتر سان دکھا جی گزر گئی پر شکر ہے پتر جوان ہوئے کوئی یورپ چلا گیا کوئی امریکہ چلا گیا ہے تے اللہ کوٹھیاں بھی دیتی ہیں تے کاراں بھی دے دیتی ہیں
میں کہا بابا جی کو دل دی حسرت ہوگی، کہنے لگے نہیں آسی صاحب کوئی حسرت نہیں، رب ساری پوریاں کر دیتی ہیں۔ پر میں ویکھیا تے بابے دی آنکھیں جو موٹے موٹے اتھرو۔ میں پوچھا بابا جی روندے کیوں؟ کہنے لگے آسی صاحب ہور تے کوئی حسرت نہیں، پر جدو گھر جاوانا جی بابا جی بسم اللہ بیٹھو تے گھر جاواں تے سارے نظری ہوندے نے، ماں نظری نہیں ہوندی، دل کردہ کدے اندر ماں ہوئے نا، کدے کوٹھی چندر ماں ہوئے، ٹور جاواں تے حسرتہ رہ دیا کدے ماں ہوئے کدے ابو جی ہون نا۔ میں نہ چیز دے مطالعے دے مطابق ویسے تو علماء تشریف فرمانے، مگر میرے مطالعے دے مطابق میں ذاتی طور تے عرض کر رہا کہ نبوت اور صحابیت تو بعد جدو بھی کسی نے مقام ملے ہے وہ ماں دی دعا نال ملے ہے۔ میں ادعا کر رہا ہوں کہ ماں دی دعا نہ بندہ نبی نہیں بندہ، ماں دی دعا نہ بندہ صحابی نہیں بندہ۔ اس تو بعد جتنے مراتب نے، کیونکہ صحابی تو بعد تابعین دا مقام ہے، تے تابعین دا جڑا سردار تے سید التابعین خیر التابعین امام العاشقین او دا نام حضرت خواجہ ویسے کرنی ہے۔ نبی کریم نے پوچھا گیا کہ او ویسے کرنی نے مقام کتھوں لے آئے؟ حضور نے او دی عبادات دے مجاہدات دا ذکر نہیں کیتا، بلکہ فرمایا ماں دی خدمت دی وجہ تو۔ ایدہ مطلب ہے پاویں پیچھے اور ویسے کر رہی ہوگے پیچھے دعاواں ماں دیا۔ میں نے ہوتے ہو یاد آگئی بخارا شہر دی ماں، وہ نوجوان بچی دی شادی ہوئی تھی، انہیں ہر ماں دی طرح عرض کی تھی میں نے پتر دے دے پتر دے دے، سکھ پتران دی ڈاڑی ہو دی۔ آکھن لوگ سیانے اے میوہ نبیاں بھی مگیا کر کر عذر بہانے۔ اس عورت نے عرض کی تھی اللہ میں نے پتر دے میں گا تے او دا نام محمد رکھاں گی۔ ایسی کملی والے دی دیوانی کہنے لگی تیرے محمد دین دا عالی بناواں گی پتر دے دے۔ اللہ بڑا سونا جا لال دیتا، ماں بڑے چاہمان ال پال رہی، پر جس دن پتر ٹورن پھرن دے قابل ہویا ماں وکھیا کہ یہ ٹھکراں کھا کھا کے ڈگ دے، خیال آیا ڈگ دے سارے نہیں پر یہ بہت ڈگ دے۔ ماں نے غور کیتا تے کلیجہ ہی کام گیا کیونکہ پتر اکھاں تو نبینہ ہے، پیدائشی نبینہ پیدا، اکھاں چ نور ہی کوئی نہیں۔ ماں نے مسلح بچا کے سجدے چ رو کے عرض کی تھی، کہنے لگی نیلی چھت والے آؤ میں دانی سی مگیا میں تے مگیا سی پتر دے میں گایا لیم بناواں گی، اکھاں چ نور کوئی نہیں، ساری زندگی ٹھکراں کھا کے ڈگدا رہے گا، لوگاں دے اسلیاں دا محتاج رہے گا۔ کہنے لگی اللہ تینوں تیرے محمد نور دا واسطہ ہی میرے محمد دی آنکھاں دا نور دے دے۔ روندے روندے ماں دی اکھ لگ گئی، ایک سونا جا بابا خواب دی اندر آیا، فرمایا بیٹی سر چک دے اللہ تیرے پتر دی آنکھاں دا نور دے دیتا آئی۔ عرض کی تھی بابا جی تسی کون ہو؟ فرمایا میں اللہ دا نبی ابراہیم خلیل اللہ ماؤ۔ اللہ نے اٹھ کے بیٹھے آؤ، پتر دی آنکھاں دا نور واپس آ گیا، کہ وہی بچہ ہے جنہوں نبی دی 6 لکھ حدیث زبانی یاد ہے، جنہوں دنیا امام بخاری کہندی، جنہوں دنیا امام بخاری کہندی، یہ تے نبی نہ پیدا ہو گیا۔